الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. راستہ راستی بھول گیوں اتے راست تکوے نو پایائی ول میاں اتے ول کٹنے دا تینو ول نائی او در جائیں جنو ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاج دو ول ول ہو سی او تاج دو ول ول ہو سی او جدو رب ہو سی تیرے ول میاں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. رمضان المبارک دا مہینہ آہستہ آہستہ ساڑھے تو جدا ہو رہے ہیں. اللہ رب العزت دی رحمت دے دن تھوڑے رہ گئے ہیں.
لیکن اس مہینے دیاں کچھ رحمتاں برسن دا انداز مختلف ہے۔ یقیناً مومن دا دل غمگین ہوندا ہے جدوں رمضان دا مہینہ الوداع ہوندا ہے۔ اللہ پاک نے اس رمضان نو ایک مومن واسطے تحفہ بنا کے بھیجیا ہے، مگر کچھ ایسے لوگ نے جڑے اس تحفے دا فائدہ نہیں اٹھاندے۔ اللہ پاک نے ساڈے کھان دا بندوبست کیتا ہے، ساڈے نظام نو چلان دا اللہ نے بندوبست کیتا ہے، لیکن یاد رکھیے جڑا رب کائنات نال بے وفائی کردا ہے وہ بندہ نہیں ہوندا۔ چاہے رمضان ہوئے یا غیر رمضان، منگنا رب دے در تو ہی چاہیے۔ 12 مہینیاں دے اندر منگنا اس خالق دے کولوں چاہیے، منگنا اس مالک دے کولوں چاہیے۔ جدو دنیا دے لوکاں کولوں آس امید منگن لگ پوے نا بندہ، تو پھر بندہ جڑا نا اللہ پاک کولوں منگن دی جاچ نہیں ہوندی، تے توبہ استغفار کردیاں بندے نو اکتانا نہیں چاہیے۔ اور نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، حضرت ابو سعید کہندے نے نبی علیہ السلام نے فرمایا گناہاں دے اتے پریشان ہو جانا، اپنیاں کمیاں دے اتے پریشان ہو جانا، یہ ہوئی توبہ ہے۔ تے توبہ کرنے والا انسان ہی اللہ نو پسند ہے۔ اور نبی محترم علیہ السلام فرماندے نے جدو کوئی بندے کو غلطی ہو جائے تو فوراً کوئی نیکی کر لے۔ جدو بندہ گناہ کردا ہے تو گناہ کرن تو بعد وہ پریشان ہو جاندہ ہے، ندامت انہوں دیئے کہ میں کیوں کیتا ہے، فرمایا فوراً کوئی نیکی کرے، کوئی اچھا عمل کرے، کیونکہ گناہاں نو نیکیاں ختم کر دیندیاں نے۔ اور نبی علیہ السلام پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گناہاں دی بخشش دا وظیفہ بھی کریا کرو۔ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے انہا عظیم و شان وظیفہ ہے، جڑا بندہ ہے وظیفہ کرتا ہے اللہ پاک اس بندے تے انہا راضی ہو جاندہ ہے، کم از کم 100 دفعہ پڑھے۔ اگر جنگ دے وچوں نسیا پگوڑا فوجی بھی ہوئے گا تے اللہ پاک انہوں بھی معاف کر دے گا۔ اے اللہ دی شان ہے تے اللہ دی وحدہ نیت ہے تے اللہ دا اپنے بندیاں نال پیار ہے۔ اور پھر نبی علیہ السلام نے استغفار دے فائدے بیان کیتے نے، فرمایا اس شخص دے واسطے جنت دی بشارت ہے قیامت والے دن جن دے نامہ اعمال دے اندر زیادہ استغفار پایا گیا، زیادہ تر جنہیں توبہ کیتی ہوئے گی او دے واسطے جنت دی بشارت ہے۔ اور جناب زبیر تو روایت ہے کہ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جو شخص چاہتا ہے نا کہ وہ دا نامہ اعمال انہوں خوش کر دے، تو اللہ دے رسول نے فرمایا پھر انہوں کی کرنا چاہیے؟ آپ فرماندے نے پھر وہ کثرت نال اللہ کو استغفار کرے، توبہ کرے، معافی منگے۔ کیوں کہ اللہ پاک اس بندے تے بہت ہی راضی ہو جاندے نے جڑا بندہ اللہ کو معافی طلبگار ہوندا ہے۔ اور ایک اور حدیث ہے کہ اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے اگر دنیا لوگ انسان حدیث قدسی ہے رب کہندا اگر یہ نیکیاں ہی کردے رہندے نا گناہ نہ کردے تے میں اس قوم نو ختم کر کے تے ہور کوئی قوم لے ہوندا جیڑی قوم
गलती भी करदी ते मेरे अगे रोंदी भी, लोग मेरे को माफ़ियाँ भी मंगदे, गुनाह करते फिर रोंदे, गलती करते फिर माफ़ी मंगदे। फिर अल्लाह फरमांदे ने मैनू जेड़े माफ़ियाँ मंगण वाले लोग ने ना, इस्तगफार करने वाले ने, वो मैनू बहुत पसंद ने। और मेरी दुआ है अल्लाह पाक मैनू और तुहानू सारियां नू कुरान और सुन्नत ते अमल दी तौफीक अता फरमाए। अज रमज़ान दा माशाअल्लाह खुतबाए जुम्मा किनवा हो गया? माशाअल्लाह तीसरा खुतबा जुम्मे। और अज दे खुतबा जुम्मा अंदर मैं इंशाअल्लाह बयान करना चाहांगा मोमन दे आंसू, मोमन दा रोना अल्लाह पाक नू किन्ना पसंद है। जदों मोमना औरत रोंदी है तो मोमन मुसलमान रोंदा है, तो फिर अल्लाह दे आंसुआं दा मुल किंज पांदा है। इंशाअल्लाह सुम्मा इंशाअल्लाह तुसां हज़रात दे सामने अज दा ये मौजू मोमन के आंसू, मोमिना के आंसू, और अल्लाह दे हाँ मोमन बंदे मोमिनीन दे आंसुआं दा की अल्लाह मुल पांदा है। अल्लाह मैनू तुहानू रब अगे उस खालक अगे रोण दी तौफीक अता फरमाए। फरमाया जिस जहन्नम दी अग नू समंदरां दे पानी नहीं ना बुझा सकदे, दरिया नहीं बुझा सकते, नहरां दे पानी। फरमाया मोमन दा काम में रोना मेरे खौफ दे अंदर, ते एक आंसू दा कतरा वो पूरी जहन्नम दी अग नू बुझा दिंदा है। जे बंदा नीयतों अल्लाह को माफ़ी मंगे, मेरी दुआ है कि मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत सानू सारियां नू अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सूरह मरियम दे अंदर अल्लाह पाक ने अपने पाक पैगंबर नू मुखातब फरमाया, फरमाया इल्ला मन ताबा व आमन व आमिला सालिहन फउलाइका यदखुलूनल जन्नता वला युज़लमूना शैअन। अल्लाह पाक फरमांदे ने जिहड़ा बंदा तौबा कर लवे ते ईमान मेरे ते लेके आए और नेक अमल करे, अल्लाह पाक फरमांदे ने इहो ही लोग ने जिन्हां मैं जन्नत दे अंदर दाखिल करना है, इहो ही लोग ने जिन्हां मैं जन्नत दे अंदर दाखिल करांगा। ते और इन्हां ते जुल्म भी नहीं कीता जाएगा, इन्हां ते किसी किस्म की ज़्यादती भी नहीं की जाएगी। तौबा इस्तगफार करने वालियां दे फज़ाइल दे बारे अल्लाह पाक ने कुरान पाक अंदर बयान फरमाया, फरमाया लोगो अत्ताइबून अल आबिदून अल हामिदून अस्साहिहून अर्राकिऊन अस्साजिदून नस्साजिदून अल आमिरून बिल मारूफी वन्नाहून अनिल मुनकर वल हाफिजून लिहुदूदिल्लाह। फरमाया लोगो वबश्शिरिल मुमिनीन, फरमाया तौबा करने वाले, इबादत करने वाले, अल्लाह दियां हमदां अल्लाह दियां सनावां करने वाले, राह हक दे अंदर सफर करने वाले, सजदे करने वाले, रकू करने वाले, नेकी दा हुक्म देने वाले, बुराई तो मना करने वाले, अल्लाह दियां कायम करदा हद्दां दा ख्याल करने वाले। फरमाया एहो ही मुमिनून ने, एहो ही मुमिनून ने, सुभान अल्लाह, एहो ही मेरे प्यारे ने। फरमाया लिहुदूदिल्लाही, अल्लाह दियां हद्दां दी हिफाजत करने वाले, हराम नहीं खांदे, अल्लाह पाक दे डर दी वजह तो अल्लाह दे कानून दा एहतराम करने वाले। फरमाया वबश्शिरिल मुमिनीन, फरमाया ऐसे लोगां नूं मैं खुशखबरी देना वा। ते खुशखबरी केड़ी है? फरमाया ओ जन्नत ही मेरे को जिदी खुशखबरी मैं देना वा। और मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, सैयदना अबू मामा
روایت کرتے نے نبی پاک فرماتے نے یقیناً جدوں بندہ کوئی غلطی کرتا ہے تے فرشتہ غلطی کرنے والے مسلمان بندے دے گناہ لکھن واسطے بندے دی کمی تے پیشی لکھن واسطے 6 وار قلم چک لیندا ہے 6 وار بندے تو قلم اٹھاندا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے یعنی 6 گھنٹیاں دے اندر او بندے دا فرشتہ انتظار کردا ہے 6 گھنٹے دے اندر اللہ دے ولوں شاید دے اندر کوئی جناب رحم آ جائے تے توبہ کر لوے آقا فرماندے نے 6 مہلتاں تو بعد جے بندہ استغفار کر لوے اپنی غلطی دا اقرار کر لوے تے فرشتہ قلم رکھ دیندا ہے فرشتہ بندے دا گناہ نہیں لکھدا اگر او 6 گھنٹیاں دے اندر توبہ استغفار نہ کرے تے او دا ایک ہی گناہ لکھدا ہے فرشتہ ایک ہی لکھدا ہے اللہ فرماندے نے او میرے بندے نے زیادتی کی دیا او فرشتہ میں تینوں کہا ایک نیکی کرے تے دیاں 700 لکھ دے ایک نماز پڑھے نفل تے دے فرض دے برابر کر دے اگر فرض رمضان دے اندر پڑھے تے نو 70 فرضاں دے برابر کر دے لیکن اللہ سونیا انہیں رمضان گیا رمضان دے اندر گناہ کیتا ہے فرمایا ایدہ ایک گناہ 70 جنہ نہیں لکھنا ایندہ گناہ بڑھانا کوئی نہیں ایک گھنٹہ انتظار کر دوسری گھڑی دے اندر تیسری گھڑی دے اندر او میرے فرشتہ میرے بندے دا ظلم نہ لکھی میرے بندے دی زیادتی نہ لکھی ہو سکتا ہے ہونی میرے والا آ جاوے ہونی اس بندے دے دل دے اندر رحم آ جائے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے لا یارفع الکلام 6 ساعتن یعنی اللہ دے محبوب پیغمبر فرماندے نے 6 گھنٹیاں دے جناب مہلت تو بعد جے بندہ توبہ کر لوے تے اللہ معاف کر دیندا ہے جے کوئی غلطی کمی او جناب دی ہوئی ہے تے انہیں توبہ نہیں کیتی تے ایک کی کمی لکھی گئی اور میرے پیغمبر فرماندے نے جدو بندہ اپنے اللہ تعالیٰ اپنے بندے دی توبہ تو اینا خوش ہوندا ہے جدو بندہ دنیا دے اندر اللہ کو معافی منگدا ہے اللہ پاک راضی ہو جاندا ہے اللہ اتنا راضی ہو جاندا ہے فرمایا ایک شخص ایک بندہ جنگل دے اندر سواری تے سوار ہو بنا اوندا راشن بھی او دے نال ہے او دا سامان بھی او دے نال ہے رستے اندر سو جاوے جدو واپس اٹھے تے او دی سواری بھی او نظر نہ آوے اس بندے دی سواری بھی غائب ہوئے تے او دا ذات راہ بھی غائب ہوئے تے او بندہ پھر پریشان پھر لیٹ گیا تے اپنی سواری تو نا امید ہو چکے ہے اس حالت دے اندر کہ اچانک او دے سامنے سواری بھی او دی آ گئی ہے او دے سامنے او دا ذات راہ بھی آ گیا ہے آقا فرماندے نے جنہ سواری مل جان تو بعد اس مسافر نو خوشی ہوئے گی اس تو بھی کتے زیادہ رب نو اپنے بندے دے اپنے والان دی خوشی ہوندی ہے رب بندہ ایک بندہ رب دے سامنے آ گیا ہے تے خوشی نال کہندا اللہ سونے ربا تو میرا بندہ تے میں تیرا رب ماں اللہ فرماندے نے میں رب مسکرا پیا تے رب کہندا اوے میرے فرشتے ہو اس میرے بندے نے میری محبت دے اندر چاہے جملے الٹ بھی بول دیتے نے لیکن مینوں اے بھی دی ادا پسند آ گئی ہے چاہے نے کہا ربا میں تیرا رب ہاں تو میرا بندہ میں فرمایا او میرے فرشتے ہو انما الاعمال بالنیات میرے بندے دی نیت ٹھیک ہے پتہ لگا مقدا اعمال دا اعمال دیاں جناب ونڈاں تے بندے دی نیت تے پیندیاں نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود روایت کردے نے کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا رب نے جنت دے 8 دروازے بنائے نے جنت دے 8 دروازے نے انہاں وچوں
ایک جنت دا دروازہ توبہ دا ہے۔ اللہ نے 7 جنت دے دروازے بند رکھے نے، اللہ نے ایک توبہ جدا جنت دا دروازے دا نام توبہ دروازہ ہے، اللہ نے جنت دا توبہ دا دروازہ کھول دیتا ہے تے جنی دیر تک مغرب دے ولوں سورج طلوع نہیں ہونا اے دروازہ بند ہی نہیں ہونا۔ اللہ فرماندے نے آ جائے کوئی معافی منگن والا میرے دروازے تے آ جائے، میرے کو کوئی غلطی ہو گئی ہے تے میرے کو معافی منگ لے، جے کوئی کمی بیشی ہو گئی ہے تے میرے کو معافی منگ لے۔ لیکن اللہ جاندا کہ گناہ تے آکڑ جاندے نے، کئی اپنیاں غلطیاں تے آکڑ جاندے نے۔ رب دا قرآن کہندا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا لوگو، فرمایا ایک انہوں پیغام آیا 40 سال تک نبی نوح علیہ السلام دی قوم تے اللہ پاک نے بارش نو روک دیتا ہے، عورتاں بان جو گئیاں نے تے مال تے مویشی تباہ ہو گئے تے نوح علیہ السلام نے اپنی قوم نو مخاطب کیتا ہے تے نوح علیہ السلام فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ، او میری قوم دے لوگو اپنے رب کو معافی منگو، معافی منگو، انہو کان غفارا۔ آج میں بھی کہنا انہو کان غفارا، اللہ بڑا معاف کرنے والا ہے، وہ ہمیشہ اپنے بندیاں نو معافی دینے والا ہے۔ میرے مصطفیٰ فرماندے نے اس آیت دے اندر اللہ نے توبہ کرنے والے انو خوشخبری دیتی ہے، گناہ دے اندر نا امید ہونے والے انو بڑی وڈی خوشخبری ہے۔ جڑے بندیاں دے دنیا دے اندر نظام ڈسٹرب، جنہاں نو غربت دا سامنا، جنہاں نو بے اولادی دا سامنا، جنہاں لوگاں نو دنیا دے اندر جناب ہر قسم دی پریشانی دا سامنا ہے، وہ قرآن پاک دی آیت نو سامنے رکھے۔ اللہ فرماندے نے یرسل السماء علیکم مدرارا، اللہ فرماندے نے تسی میرے کو معافی منگو تے میں برس دی ہوئی بارش رحمتہ دی تواڈے تے نازل کرانگا۔ معافی منگنا تواڈا کام ہے، نو اس قوم نو کہے معافی منگنا تواڈا کام ہے تے میں عرشاں دے اتو رحمت دیاں بارشاں پاوانگا، گلی بارش نہیں پاوانگا۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، اللہ فرماندے نے وَبَنِينَ، تسی میرے کو معافیاں منگو میں تواڈیاں مالاں دے نال مدد کرانگا، میں تواڈی رزق نال مدد کرانگا، میں تواڈی مال و دولت نال مدد کرانگا۔ رب کہندا میں اس بندے نو غریب نہیں رہن دیندا جڑا بندہ میرے کو استغفار کردا ہے۔ فرمایا وَبَنِينَ، فرمایا میں تیاں پتراں دے نال اس بندے دی مدد کرانگا جڑا بندہ کہندا میں بے اولاد ہاں، رونا روندے نے میں بے اولاد ہاں، میرے کو بیٹیاں بیٹیاں دی کمی ہے، آؤ میں نسخہ کیمیا آج رمضان دے تیسرے خطبہ جمعہ دے اندر آج میں بیان کراں جس بندے نو اولاد دی کمی ہے، جڑا بندہ بے اولاد ہے استغفار کرے، استغفار اللہ تیاں وی دوے گا تے اللہ پتر بھی عطا کرے گا۔ اگے فرمایا لوگو وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، اللہ فرماندے نے میں تواڈی بغاوت دے نال مدد کرانگا۔ حضرت جناب حسن بصری رحمت اللہ علیہ، حسن بصری دے کول اللہ دے ولی دے کول ایک بندہ آ کے تے شکایت لاندا ہے، اکھے جناب غریبی تے فقر دا سامنا ہے۔ جناب حسن بصری فرماندے نے استغفار کر۔ ایک دوسرا بندہ آیا، اونے قلت نسل دا
जनाब हसन बसरी दे सामने जिक्र कीता जनाब बेटियां बेटियां दी कमी है बे औलाद ते कोई वजीफा दसो ते जनाब हसन बसरी फरमाते ने तू अल्लाह दे सामने इस्तगफार कर। तीसरे तो बाद चौथा बंदा आया कहंदा जमीनी गल्ले दी जनाब किल्लत पै गई है जमीन दा गल्ला खत्म हो गया ते कैत पै गया है। जनाब हसन बसरी ने ओनू भी कहा इस्तगफार कर इस्तगफार कर। मेरे महबूब पैगंबर दी हदीस उन्हां दे सामने में जनाब हसन बसरी दे कोल ये सारे लोग आए ते आके मुख्तलिफ इन्हां ने शिकायतां लाइयां। एक कहंदा कैद साली है दूसरा कहंदा जनाब फकर दा सामना है फकर दा सामना है ते सारे बंदे कहंदे ने दो चार बंदियां ने मुख्तलिफ सवाल कीते ने जनाब ते तुसां सारियां नूं इस्तगफार दा आखिया एक ही वजह है। हसन बसरी फरमाते ने ओ लोगो क्या तुसी रब दा कुरान नहीं पढ़िया? रब दा कुरान कहंदा फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा युरसिलिस समा अलैकुम मिदरारा व युमदिदकुम बिअमवालिम व बनीना। अल्लाह फरमाते ने इस्तगफार करो मेरे बंदेओ इस्तगफार करो मैं तुहाडी मालां नाल भी मदद करांगा ते रब दी रहमत अल्लाह दी बरस दी बारिश नाल भी तुहाडी मदद आएगी। अल्लाह पाक बेटियां दे जरिए भी तुहाडी मदद करेगा ते रब दे कुरान दा एक होर मुकाम है बड़ा अजीम शान मुकाम है। फरमाया कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। फरमाया लोगो मेरे सोने महबूबा पहला पैगाम मेरे नबी नू आया फरमाया मेरे सोने मुहम्मद जी सल्लल्लाहु अलैहि वसल्लम जरा मेरे बंदियां नू ते मेरी अपनी उम्मत नू इस बात तो वाजे पैगाम दे दीजिए रब बड़ा ही रहम करने वाला। कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम जेड़े बंदे गुनाह कर करके थके ने कई कहंदे ने साडे ते गुनाह इन्ने ने पता नहीं अल्लाह ने सानू माफ करना वे कि नहीं करना लेकिन रब कहंदा कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम अला अनफुसिहिम अला अनफुसिहिम जिन्ना लोकां ने अपनियां जानां ते जुल्म कीते ने जिन्हां ने रब नू नाराज करन अंदर मीला दूर दा सफर कर लिया है रब कहंदा आजो मेरे दरवाजे ते मेरा पैगाम जे ला तक न तू मिन रहमतिल्लाह ला तक न तू सुभान अल्लाह ला तक न तू मिन रहमतिल्लाह। हुण मोमना दे आंसुआं दा रब किंज मुल पांदा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रद्दी रात दा वक्त है ते एक दिन मेरे नबी दे घर दे अंदर अद्धी रात दा वक्त ते दरवाजा खड़किया दरवाजे ते मां आयशा दरवाजे ते गईयां की देखदियां ने एक औरत दरवाजे ते खड़ी है रोई जा रही है ते अर्ज कर दी आयशा मैं तेरे महबूब नाल गल करना चाहनी हां। माई आयशा फरमांदियां ने बीबी वापस चली जा मेरे महबूब पूरी कायनात दे इमाम ते आराम पे करदे ने। इन्हें दरवाजा मां ने बंद करता कुछ वक्त गुजरिया ते फिर दरवाजा खड़किया ते फिर दरवाजे ते गईयां ओ कोई मस्कीन औरत ते बार बार दरवाजा खड़काई जाती है। आका फरमांदे ने आयशा ओए अद्धी रात नू कोई बीबी को औरत पर्दादार ते घरों नहीं निकलती आयशा पूछ ही ले पता नहीं को मजबूर बीबी खड़ी होएगी ते अम्मा शाह ने अंदर बुलाया मेरे महबूब पैगंबर दे कोल औरत आके बह गई है। इस बीबी दा नाम खौलाए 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 आके ते उस खौला ने उस बीबी ने बुढ़ी जी औरत ज़ईफ़ुल उम्र हो चुकी है उन्हें कोई गल नहीं की
تے میرے محبوب پیغمبر علیہ سلام دے سامنے آ کے تے بس رون ہی لگ پئی ہے تے میرے پیغمبر نے پوچھیا نی خولا کی مسئلہ بن گیا آئی تے خولا کہندی ہے محبوبہ میری تے زندگی اجڑ گئی ہے، میرا تے گھر اجڑ گیا ہے، میرے گھر دیاں رونقاں ٹر گئیاں نے، میرے سونے محبوبہ بندن ٹوٹ گئے نے تے رابطے ختم ہو گئے نے۔ اللہ دے محبوب بی بی کی مسئلہ کیا بیٹھے ہیں کہ میرے خامد نے مینو جناب ماں کہہ دیتا ہے کہ مینو جویں تو میری ماں میں تے سونے اج دے اصول دے مطابق بیوی کہن دی بجائے انہیں ماں کیا ہے، رواج دے مطابق خامد جس بیوی نو ماں کہہ دے نکاح ٹوٹ جاندا ہے تے طلاق ہو جاندی ہے۔ محبوبہ ہن مینو سمجھ نہیں میں کدھر جاواں، باپ دا دروازہ تے پہلا بند ہو گیا ہے، ماں دا دروازہ تے پہلا بند ہو گیا ہے، ماں بھی ٹر گئی ہے تے باپ بھی دنیا تو چلا گیا وے، ماپیاں دا بوا بند وے سونے محبوبہ، ایک خامد دا دروازہ سی تے خامد نے وہ بھی بند کر دیتا ہے۔ سونے محبوبہ دسو میں کی کراں، میں کیڑے پاسے جاواں؟ تے اللہ دے محبوب پیغمبر نے نیمی پائی ہے۔ میرے محبوب علیہ السلام بھی پریشان نے اودیاں بی بی دیاں گلاں سنن تو بعد میرے نبی فرماندے نے بی بی واپس ٹر جا، ہلے کوئی مسئلہ نہیں آیا اس معاملے اندر، میں تینوں کچھ نہیں کہہ سکدا، میں اپنے کولوں بولدا نہیں، خولا واپس چلی جا۔ تے خولا کہندی ہے سونیا میں تے واپس جان واسطے آئی نہیں، مینوں مسئلے دا حل دسو۔ محبوبہ میرے جاواں تے کیڑے پاسے جاواں؟ ایک پاسے خامد نکر دے اندر روندا پیا وے، دوسرے پاسے میرے بچے مظلوم روندے پے نے۔ سونیا محبوبہ میں نہیں جانا، بی بی روندی ہوئی میرے نبی دے گھروں نکل گئی ہے۔ ماں عائشہ صدیقہ نے دروازہ بند کیتا، او سونیا اس بی بی نے خولا نے جانا کتھے سی؟ او میرے پیغمبر دی چوکھٹ دے بہ گئی ہے، میرے محبوب پیغمبر دے بوبے تے بہ گئی ہے، میرے امی پیغمبر دی زوجہ عائشہ نے دروازہ بند کیتا ہے تے ادھروں ٹیک لگائی ہے تے اسمانہ وال اس بی بی نے نظر اٹھا لئیے، کائنات دے ربا جنوں کوئی نہیں پوچھن والا انہوں تو دے پوچھنا میں، اب ایک تیرے نبی دے گھروں میں اج مینوں جواب مل گیا ہی، دس میں کی کراں؟ میرے تے سارے دروازے بند ہو گئے نے تے سونے ربا وقت بھی تہجد دا گزرتا پیا اے، مالکا دس میں کدھر جاواں؟ مالکا میں دس میں کدھر جاواں؟ میرے محبوب پیغمبر اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اتنی دیر نو میرے محبوب پیغمبر دے چہرے انور تے پسینہ آ گیا ہے، پسینہ آنا سونے نبی تے وئی دی علامت ہویا کردا ہے تے ماں دیاں اس دیاں چیخاں جناب باہر آندیاں پئیاں نے، اچھی اچھی روندی پئی رب دے سامنے، انیاں چیخاں بلند نے کہ اللہ دے پاک پیغمبر تے وحی دا نزول ختم ہویا۔ فرمایا جا عائشہ دوڑ کے خولا نو بلا کے لے کے آ، اس بی بی نو بلا کے آ۔ اما فرماندیاں نے میں بھی تے عورت ذات سا، میرے دل دے اندر بڑا رحم تے ترس آیا ہے، میں خولا کڑ گئیاں، خولا میرا محبوب تینو بلاندا ہی جلدی آ، جلدی آ خولا جلدی آ۔ میرے محبوب پیغمبر کو خولا آئیے تے اللہ دے نبی فرماندے نے نی خولا تیریاں ہجکیاں دا مل پہ گیا ہی، خولا تیرے رون دا اللہ تعالیٰ نے اتنی قدر کی ہے، کائنات دے رب نے تیرے رون دا مل پا کے قیامت تک واسطے قانون ہی بدل دیتا ہے۔ اللہ پاک نے قانون بدل دیتا ہے۔ 28واں پارہ شروع ہو رہا ہے، یہ عورت غصے اندر میرے نبی نہ لڑنا شروع کر دیتا ہے نے، محبوبہ میں کتھے جاواں، محبوبہ میں کیڑی جگہ تے جاواں، محبوبہ جھگڑ رہی ہے۔ اللہ پاک نے اس سورت دا نام ہی سورہ مجادلہ رکھ دیتا ہے، یعنی جھگڑا کرن والی۔ اللہ سونے نے اس بی بی جڑے پیغمبر دی شان تے عظمت تے سورت آئی، اللہ سونے نے اس سورت دا نام ہی جھگڑا کرن والی عورت دا نام رکھ دیتا ہے۔ اللہ فرماندے نے کو آوے تے صحیح
یقینا میرے دوارے تے آنسواں دی رب کیویں قدر کردائی، رب آنسواں دا مل کیویں پاندائی، رب آنسواں دا بندے دے رون دا مل کیویں پاندائی۔ میرے پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرما نے، اللہ دے نبی نے قبر دے عذاب دا تذکرہ شروع کر دیتا ہے۔ اللہ دے محبوب پیغمبر فکر آخرت دے موضوع تے اللہ دے نبی نے درس حدیث و قرآن شروع کر دیتا ہے۔ میرے نبی دی مجلس سے ایک بندہ بیٹھا ہے، وہ میرے نبی دیاں گلاں سن کے روئی جا رہا ہے، روندیاں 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 انہوں جناب غش پیا تے بے ہوش ہو کے گر گیا۔ تھوڑی دیر تو بعد ہوش آیا، گھر دے اندر انہوں پہنچایا گیا۔ ایک دن گزر گیا، 2 دن گزر گئے، 10 دن گزر گئے، 20 دن گزر گئے۔ وہ بندہ میرے نبی نو ہن مسجد دے اندر نظر نہیں آندا، وہ صحابی میرے نبی دا نظر نہیں آندا۔ میرے پیغمبر فرماندے نے، او میرے صحابہ پتہ کرو بندہ کدھر گیا ہے، اس میرے صحابی دا پتہ کرو نو کی مسئلہ بن گیا ہے۔ میرے نبی دے صحابہ او دے گھر پہنچے نے تے اللہ دے محبوب پیغمبر نو آ کے خبر دیتی، سونے محبوبہ او تے تواڈا صحابی گیا تے اتنا بیمار ہو گیا ہے، منجی دے نال منجی ہویا پہ آئے، سونے انہوں پتہ نہیں کی بن گیا ہے۔ تے میرے نبی اپنے صحابہ دا احساس کرنے والے آپ فرماندے نے، چلو اپنے اس ویر دا پتہ لے کے آئیے۔ اللہ دے پاک پیغمبر تو جو میرے بات جدو پہنچے نے تے میرے نبی فرماندے نے، اللہ دے بندے تینوں کی بن گیا ہے؟ سونے آگے تسی قبر دے عذاب دا تذکرہ شروع کیتا تے کیڑی قبر ہے؟ آپ فرماندے نے قبر کہندی ہے میں اندھیریاں دا گھرواں، میرے اندر کو روشنی لے کے آئی۔ آپ فرماندے نے 99 سانپ تے جڑے دنیا دے اندر بے نماز تے دنیا اندر اللہ دے نافرمان مرن گئے، اے 99 سانپ اس بندے اندر قبر دے عذاب تے مسلط کیتے جان گے۔ تے میرا پیغمبر سونے نبی نے فرمایا، اللہ دے بندیا سچی سچی دسی کدھر بیماریاں رب کو مانگ کے تے نہیں لے لیاں؟ اللہ دے رسول میں کیا تسی اینا ڈرایا قبر دے عذاب تو تے میں رب کو دعا کر دیتی، اللہ مینوں دنیا اندر ہی پوچھ لے، میں آخرت دے اندر تینوں حساب دین جوگا نہیں۔ میرے نبی فرماندے نے، وہ اللہ دے بندیا تو کی کر لیا ہے، تو اللہ پاک کو دعائیں کرنی سی، اللہ میرا جسم اس قابل نہیں کہ میں تیرے عذابات دا سامنا کر سکا، سونے ربا مینوں دنیا بھی عطا کر تے میرے تو عذاب جہنم بھی ٹاڑ دے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے، مانگ کے اللہ پاک دے کولوں کوئی بیماری تے کوئی عذاب لینا کوئی نہیں، بلکہ اللہ پاک کو دعا کرنی ہے، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ فرمایا رب کو منگو اللہ کو، لیکن بیماری رب کو منگنی۔ نبی محترم علیہ السلام دی حدیث ہے، آپ فرماندے نے جدو رب دے سامنے جو بندہ آ گیا تے رب کو اچا سوال کرے جنہ رب اچائے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مسلم شریف دا واقعہ، میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے، بنی اسرائیل دا ایک بندہ انہیں کئی بندیاں دے سامنے گل کیتی ہے کہ میں جناب اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے، انہیں بندیاں دے سامنے بڑیاں غلطیاں دا اظہار کیتا، اور یار میرے کو 99 قتل ہو گئے نے، کیا میری بھی کوئی معافی شافی ہے کہ کوئی نہ؟ تسی جان دیو کہ 99 بندے مارن والا بندہ جدوں اللہ والے دے سامنے گیا ہے تے ایک مولانا ایک عالم دین نال دا جناب ٹاکرا ہویا ہے تے جا کے کہندا مولانا صاحب گل سنو نا، کوئی میری بھی معافی شافی ہو سکتی ہے، میں 99 قتل کر کے آیا تے جناب بندہ بھی اگوں عجیب مل گیا، کہندا نا اوے چلا جا دفع ہو جا، تو کتے تیری وجہ تو میرے تے بھی عذاب نہ آ جائے، جا
چلا جائے تو تیری کوئی معافی نہیں ہو سکتی۔ انہیں کہا اچھا اگے 99 دا گھٹ پریا تے تو مینوں انج کہندا پیا ہے، میں تے سنیا رب بڑا پیار کرن والا اس بندے تے، انہیں او دا بھی گھٹ پر چھڑیا، 100 پورا قتل کر دیتا ہے ہم نے، ہن مارا مارا پھردا تے رب دے سامنے کہندا ربا میں 100 بندیاں دا خون لے کر کے پھرنا وا، سونیا ربا مینوں معاف کر دے۔ ایک دن دی پھر اللہ دے ایک نیک بندے نال ملاقات ہو جاندی ہے، سارا واقعہ سناندا جناب میں تے اینا وڈا ظالم وا کہ میں 100 بندے ہی رب دے ناحق مار چھڑے نے، تے میں پتہ نہیں رب میرا جرم کب جڑا وے معافی نو میری قبول کرے کہ نہ کرے۔ تو جو میرے وال سونا نہیں تے ادھر میرا وے کوئی سونا نہیں۔ اللہ تے پاک پیغمبر فرماندے نے اس اللہ والے نے کہ اللہ تے آ بندے آ گھبرانا کیوں ہے تے پریشان کیوں ہونا ہے، رب تے اپنے بندے نال بڑا پیار کرن والا ہے، تو رب دے سامنے آ کے ویکھ تے صحیح انج کر او نیکاں دی بستی آ تے اوتھے چلا جا، اوتھے نماز پڑھے گا توبہ استغفار کرے گا، کیونکہ میرے سونےو چنگیاں دی مجلس دی چنگی بندے دی حالت بن جاندی ہے، صحبت دا اثر بندے تے پیندا ہے، جویں دی صحبت ہوئے گی اوویں دی بندے دی طبیعت بن جائے گی۔ اس اللہ والے نے اس نیک لوگاں دی بستی والے نو ٹور دیتا ہے، جا اللہ دے بندے آئے تے سارے ہی ظالم لوگ رہندے نے، انہاں دے اندر رہے گا تیرا ذہن بدلدا رہے گا تے تیرا پیار رب نال پہ جائے گا۔ جا جا اس ظالمہ تے گندے لوگاں دی بستی جو نکل جا، ہلے وہ بندہ ٹرے آئے تے جناب تھوڑا جنہوں نے سفر جناب کیتا ہے تے اس بندے نے توبہ دی نیت کر کے سفر کرنا شروع کر دیتا ہے، ہلے قدرتاں میرے رب دیاں نے کہ انہوں موت دا پیغام آ گیا ہے، موت دا پیغام جدو آیا تے ہونے بندہ ٹرنا چاہتا ہے تے ٹریا نہیں جاندا، اے ہاتھاں نہ رینگ رینگ کے نیکاں والی بستی دے وال جانا چاہتا ہے۔ آخر موت دا فیصلہ آیا تے بندہ دنیا تو ٹر گیا، جنت والے فرشتے بھی آ گئے نے تے جہنم والے فرشتے بھی آ گئے نے، جنتی فرشتے کہندے نے اسی لے کے جانا ہے تے جہنمی کہندے نے اساں لے کے جانا ہے، جہنمی کہندے نے خلے نے توبہ تے نہیں سی کیتی، ہلے نیکاں دی بستی اندر پہنچے آتے کو نہیں سی تے اس واسطے اسی لے کر کے جاواں گے، جنت دے فرشتے کہندے نے ٹر جو پہ آسی تے رب نیت نو جان دائے، اللہ پاک نے دلیل قائم کرنی سی تے رب نے کہا او میرے فرشتے ہو نہ لڑو فرشتے ہو، آؤ زمین نو ناپ لینے جڑی زمین نیکاں دی بستی نیڑے ہوئے گی تے جنت والے فرشتے لے جان گے، جے بداں والی فرشتے بداں والے جناب بستی قریب ہوئے گی تے جہنم دے فرشتے لے جان گے۔ آقا فرماندے نے اصل دے اندر تو جو سنو میرے وال اصل دے اندر نیکاں دی بستی دور سی تے بد لوگاں دی قریب سی، اللہ پاک نے زمین نو سمٹن دا حکم دے دیتا ہے، بیگ رب اپنے بندے نال کنا پیار کردائی، اوے اسی تے کدی اپنے رب نال پیار پا کے دیکھے ہی کوئی نہیں، رب تے سانو دنے بھی بخشن دا سوچ دائی تے رات نو بھی جنت دین دا سوچ دائی۔ اللہ پاک فرماندے نے اے زمین تو ادھروں سمٹ جا تے ادھروں تو لمبی ہو جا، نیکاں دی بستی ہو دے تو دور ہو گئی ہے تے بداں دی بستی دور ہو گئی ہے تے نیک لوگاں دی قریب ہو گئی ہے۔ اللہ پاک دے فرشتیاں نے دیکھیا تے جنت دے فرشتیاں نو آرڈر ہویا، اوے میرے فرشتے ہو انہوں لے جو جنت دے اندر میرا جنتی مہمان ہے، اوے کیا تو 100 لوکاں نال وی بڑا قاتل ہے جو رب دے سامنے آ کے چکدا نہیں میرے آ سونیا، اب ویکھنا رب اپنے بندے نال کنا پیار کردائی، فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تو جو میرے وال کرنا آقا فرماندے نے پرانے وقت دے اندر ایک بندہ جڑا بندہ آقا فرماندے نے پرانے وقت دے اندر اے بھی بنی اسرائیلی دور دی گل ہے آقا فرماندے نے بندہ بڑا امیر ہے تے دولت مند ہے اے دے کول بڑیاں بڑیاں جائیداداں نے بڑا مال ہے تے کوٹھیاں چوباریاں دا مالک ہے میرے سونیو کئی رشتہ دار امیر ہوندے نے تے کئی رشتہ دار غریب ہوندے نے اے تے مرضیاں میرے مالک دیاں نے اے مرضیاں میرے خالق دیاں نے اپنی جناب برادری دے اندر تاں تے اللہ دے پاک پیغمبر نے جناب عید الفطر دیاں خوشیاں دے موقع تے آقا نے فطرانہ دین دا تے تاں ہی آکھیا میرے سونیو آقا فرماتے نے اپنے غریب رشتہ داراں دے اندر فطرانہ تقسیم کرو میرے سونیو اے تے میرے مالک دیاں مرضیاں نے کئیاں رشتہ داراں نو رب نے امیر بنایا ہے کئیاں نو اللہ پاک نے غریب بنا دیتا ہے کئیاں نو سونا بنایا تے کئیاں نو رب نے کالا بنا دیتا ہے میں تو ایتھے رب دا پیارا یاد آیا فرماندے نے ہاتھ لایا میلے ہون کئی ہندے توے تو کاڑے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرما والے نے کتے سونا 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 آئے کنے کتے کنا بیچنا والے نے کتے لسی پین نو ملدی نہیں کتے کتے دودھی پاڑے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے میرے سونیو آقا فرماتے نے اے بندہ بنی اسرائیلیاں دا بڑا مالدار ہے ایک عورت جدا خامد فوت ہو گیا ہے عورت جناب خامد اس عورت دے سر تے قرضہ بھی بڑا بڑا چھوڑ گیا ہے تے ادھر ادھر چھوٹے چھوٹے سے بی بی دے عورت دے بچے نے باہر قرضے والے آ کے دروازہ جناب کھڑکا کر کے اس عورت بیوانو تنگ کر دینے تے اس عورت نے سوچیا ہووے نہ تے او کفل میرا رشتہ دار ہے تے میں او دے کڑ چلی جانیاں او دے سامنے اپنا سوال پیش کرنیاں اللہ دے بندیا تو رشتہ دار ہے تے تیرا فلانا پرا دنیا تو ٹر گیا ہے کو اللہ واسطے میں نو کو پیسے دے دے کو صدقہ خیرات ہی کر دے پترہ تھیاں دا کو کھان پین دا نظام بن جائے اے عورت ٹر دی اس کفل دے کڑ گئی ہے بندہ بڑا ظالم ہے آقا فرماندے نے زانی بھی ہے تے شرابی بھی ہے تے بندہ امیر بھی ہے آقا فرماندے نے عورت ٹر دی اپنے بچیاں دا رونا ویکھ کے تے اس جناب کفل دے سامنے پیش ہو گئی ہے تے میرے سونیو جدوں عورت دے کڑ گئی ہے تے کہندی اللہ دیا بندیا میری کچھ مدد ہی کر دے میری مدد کر دے میرا خاوند فوت ہو گیا تے چھوٹے بچے کھان نو کچھ نہیں ایک فل کہندا بی بی تو میری خواہش پوری کر دے تے میں تیری پوری کر دے ناوا تے بی بی کہندی ہے توبہ کی فل میرے پیراں تھلو زمین نکل گئی ہے تو میں غریب ضرور ہاں لیکن میں اپنی عزت تے نہیں ویچ سکتی عورت دے کول ایک عزت ہوندی ہے عزت ٹر جائے تے عورت کا دی رہ جاندی ہے تے کفل کہندا نا بی بی تینوں میرے نال زنا تے بدکاری کرنی پے گی تے میں تیری ساری خواہش پوری کر دیاں گا اے بی بی ٹر گئی ہے چاند دن نہیں گزرے کہ پھر ان دے بچیاں دا رونا انہیں پھر ستایا تے پھر دروازے تے آ گئی ہے او سونے کسے بندے مظلوم دا نجائز فائدہ نہیں اٹھانا مسلمانہ تے آ کے تے پھر کہندی ہے چالو کی فل جو تو خواہش پوری کرنا چاہنا کر لے پر میں نو بچیاں واسطے کوئی لقمے جناب کوئی میں نو صدقہ کر دے کوئی میں نو کھان پین دی چیز دے دے نبی پاک فرماندے نے صحیح حدیث ہے کسا کھانی نہیں آقا فرماندے نے کفل انہوں لے کے خلوت دے اندر چلا گیا بی بی نو جدو خلوت دے اندر گیا تے بی بی نے رونا تے چیخاں مارنیاں شروع کر دیا نے اس عورت نے اچھی رونا شروع کرتا دے کفل کہتا ہے نہیں اللہ دیئے بندیے تینوں کی مسئلہ
بن گیا ہے، اس علاقے دا میں بڑا، اس علاقے دا میں مالدار، سارے میرے کو ڈردے نے تے کدے تو پریشان ہے۔ تے بی بی کہندی او کفل گل سن، میں او دے کول ڈردی پئیاں جن نے تینوں بھی ویکھ لیا تے مینوں بھی ویکھدا پیا ہے، میں تے اپنے مالک دے کولوں ڈردی پئیاں، مینوں اپنے خالق کولوں ڈر آندا پیا ہے۔ میں ساری زندگی اندر گناہ کدی نہیں کیتا، جو غربت نے اج میرا منہ ویکھنا پیا تے مینوں کرنا پیا رہا ہے۔ کفل دی ہوش ٹکانے تے آ گئی ہے۔ اب ویکھو سونیو جلا ول بندہ ہوندا ہے تے کہندا بی بی گل سن، کفل سوچدا ہے ہائے او کفلا اس عورت نے زندگی اندر پہلی بار بدکاری کیتی بھی کوئی نہیں تے چیخاں مار مار کے رو رہی ہے۔ او کفل تیرا کی بنے گا، تو تے اپنا نام اعمال ہی کالا کر چھڑے، تو تے اپنا نام اعمال ہی بدکاریاں کر کر کے کالا کر چھڑے ہے۔ اس عورت نو راشن دیتا تینوں کہا بی بی اللہ واسطے چلی جا، اللہ واسطے چلی جا۔ کفل نے خود مسلح بچا لیا تے مسلے تے بہ کے رونا شروع کر دیندا ہے تے کہندا ربا مینوں پہچانے ائی میں کون ہاں میرے سونیا ربا، میں تیرا ہر طرح دا مجرم ربا سونیا، ذرا مینوں ویکھنا میں تیرا ہوئی نافرمان کفل ہاں جن نے کدی بھی زندگی اندر تینوں کدی نہیں پکاریا تے تینوں کدی نہیں جناب راضی کیتا۔ اللہ دے محبوب پیغمبر فرماتے نے اللہ پاک نو کفل دیاں عطاواں کفل دا رونا اتنا پسند آیا ہے کہ سجدے اندر ہی اپنے انہوں اپنے کول موت دا پیغام دیتا تے کول بلا لیا۔ اللہ فرماتے ہونگے کفلا میں تینوں معاف تے کر دیتا ہے، لیکن زبانہ دے تیر تینوں کدی معاف نہیں کرنگے، بندیاں دیاں زبانہ تینوں معاف نہیں کرنگیاں۔ ہن آ جا تم میرا ہو گیا تے میرے کوڑی آ جا۔ تے اللہ پاک نے کفل دے جناب امام نو بچان واسطے، کفل دی عزت نو بچان واسطے حدیث ہوندی ہے کفل دے دروازے تے لکھ دیتا ہے ان اللہ قد غفر الکفلا، بے شک لوگوں اللہ پاک نے کفل نو معاف کر دیتا جے، کفل نو اللہ پاک نے معاف کر دیتا ہے، کفل نو اللہ پاک نے معاف کر دیتا ہے۔ میرے سونیا جڑا بندہ جنہ زیادہ گناہگاروں میں رب کو معافی منگے، اللہ پاک اس بندے نو معافی دین تے بھی قادر ہے۔ 17 رمضان کل دا دن گزریا ہے، جان دے 17 رمضان نو اسلام دی بڑی جنگ ہوئی ہے، وہ مسلمانہ دے آنسو مومنہ دے آنسو سنو۔ میرے پیغمبر بدر دی جنگ دے اندر اتر دے پہنے، میرے نبی دے صحابہ نے خیمے لگا دیتے نے بدر دے اندر، میرے نبی بھی رو رہے ہیں ادھر جناب صاحب انی تعداد مسلمانہ دی ادھر تعداد غربت دے اندر مسلمان ٹوٹیاں تلواراں تے تیر لے کے بدر دے میدان دے اندر اتر دے پہنے، صرف 313 میرے پیغمبر رکھے سلاوت دی قرآن دا ویڑا ہویا، اٹھے اٹھ کر کے تے اپنے خیمے دے اندر وضو کر کے تے رب دے سامنے جناب کھڑے پہ گئے نے۔ ربا سونیا میں سنیا ہے کہ کافر زیادہ تعداد دے اندر نے، سونیا ربا یاد رکھیں اگر تو جناب کل سانو فتح نہ دیتی تے قیامت تک واسطے تیرا دنیا تے نہ کسے نہیں لینا۔ اللہ سونے جے کل بدر دے مار کے دے اندر میرا ابو بکر کٹ گیا، میرا عمر چلا گیا، میرے صحابہ 313 شہید ہو گئے، یاد رکھی سونے قیامت دیاں کنداں تک واسطے اللہ دا نام مک جائے گا۔ اتنی گریہ زاری میرے نبی نے کی دی، ابو بکر فرماندے نے میں اپنے خیمے وچوں نکڑے آواں تے مینوں نکل دیاں نال سسکیاں دیاں آوازاں آنیاں شروع ہو گئیاں نے۔ جڑا بندہ کوئی سسکیاں بر بر کے رو رہا ہے، انہاں رب نال کھاڑے پہ رہا ہے، فرماندے نے میں خیمہ لبدا پھرنا وا، اے کیڑے خیمے وچ روڑ دیاں اچھی اچھی آوازاں آ رہیاں نے۔ فرماندے نے میں جدو اللہ دے نبی پاک دے خیمے دے کول کر کے گزریا تے میرے
نبی ویکھیا تے اللہ دے نبی دنیا تو بے خبر روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ اللہ کل فتح ساڈے مسلمانوں بدر دے میدان دے اندر عطا کر دی۔ میرے نبی دا دامن مبارک ہوئی زمین تے گر گیا ہے۔ اور تکبیر مسجد لاہور دے اندر آن والے ہو تے حضرت ابو بکر میرے نبی دا جو کر کے دامن پکڑ لیندے نے، فرماندے نے سونے بس کر دیو، بس کر دیو۔ اج جویں دا رب نو تساں منایا ہے، اللہ قیامت والے دن بھی بدر دے ستارے چمکائے گا۔ اللہ کل بھی بدر دے اندر مسلمانوں نو فتح عطا کرے گا۔ میرے نبی نے فرمایا آقا بدر دے مار کے اندر جدو صبح ہوئی جائے، اللہ فرماندے نے میرے سونے نارو میں کہ 1000 دا لشکر بھیج دیتا ہے، فرشتے آندا 2000 فرشتے آ گئے نہیں، 10,000 فرشتے آ گئے نہیں تہاڈی مدد واسطے۔ تے میرے سونے محبوبہ گل سن، جتھے بدر دے میدان اندر جناب صدیق لڑے گا، جتھے بدر دے میدان اندر باقی صحابہ لڑن گے، ایتھے جبرائیل بھی لڑن واسطے آئے گا تے میکائیل بھی لڑن واسطے آئے گا۔ لے سونے جبریل بھی آ گیا تے میکائیل بھی آ گیا تے سونے دے تو بعد ہن میں رب بھی آ گیا ہاں، ہن میں رب بھی تیرے نال ہاں۔ لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ، فرمایا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ۔ مومن دے آنسو کو روبے تے صحیح۔ او سونے 17 رمضان کل ایک ہور بھی واقعہ پیش آیا ہے، جے کہو تے میں سناواں۔ ایک تے بدر دی جنگ ہوئی ہے کل 17 رمضان، میری تیری اماں عائشہ صدیقہ بھی دنیا تو گئی ہے۔ میری ماں نے بھی رب دے سامنے کوریہ ماری ہے۔ تسی اگے بھی تے بڑے واقعہ سنے نے۔ اماں عائشہ رضی اللہ تعالی عنہا کو رب دے سامنے روبے تے صحیح، مومن دے آنسواں دا رب اینا مول پاندا ہے، اللہ دی زندگی نیکیاں نال بھر کے تے جنت دے خزانے عطا کر دیندا ہے۔ کو رب دے سامنے آوے تے صحیح میرے سونے ہو، میرے سونے واقعہ اینڈ تے میں اپنی بات نو ختم کر دیواں تو جو میرے وال کرے اج جمعے دا وقت بھی ختم ہو رہا ہے۔ مومن دے آنسو، مومنین دے آنسو، میرے پاک پیغمبر دے گھرانے دے اندر ایک بہت بڑا صدمہ پیش آ گیا ہے۔ کل 17 رمضان نو میری تیری اماں عائشہ صدیقہ دنیا تو گئی ہے۔ کون اماں عائشہ؟ اللہ دے پاک پیغمبر کو جبریل آیا تے آ کے عرضاں کردہ سونے محبوبہ ایک میں رمال لے کے آیا۔ آقا فرماندے نے جبریل رمال دے اندر کی ہے؟ میرے پیغمبر فرماندے نے ہاں جبریل ذرا وضاحت کرنا۔ جبریل کہندا ہے سونے محبوبہ اس رمال دے اندر ایک بی بی دی تصویر ہے، او عورت دی تصویر ہے جڑی تواڈی دنیا دی بھی بیوی ہے تے تواڈی جنت دی بھی بیوی ہے۔ آپ فرماندے نے کہ دن میرے کول جبریل آیا، ہاں کہندا ہے سونے محبوبہ میں عرشاں والوں رب دا پیغام لے کر کے آیا ہاں، نال اماں عائشہ تواڈی بیوی مومنہ دی ماں دا سلام لے کے آیا ہاں۔ رب اس پاک باز عورت نو سلام کہندا ہے۔ اماں عائشہ صدیقہ وہ عورت دنیا تے گزریاں نے۔ میرے پیغمبر جدوں عائشہ صدیقہ دے گھر دے اندر ہوندے تے جبریل تشریف لے کے آندا، بہتی دفعہ کا فرماندے نے وہی جدوں میں اس جناب عائشہ دے گھر ہوندا سا جبریل لے کے آندا سی، یعنی رب بھی پسند کردا سی میرے نبی دے بندن نو عائشہ صدیقہ دے نال رضی اللہ تعالیٰ عنہ۔ اما فرماندے نبی پاک فرماندے نے عائشہ جدوں تو ناراض ہونی ہے پتہ مینوں اودوں بھی لگ جاندا ہے، جدوں تو خوش ہونی ہے مینوں پتہ اودوں بھی لگ جاندا ہے۔ ہاں فرماندے نے عائشہ جدوں تو میرے نال راضی ہونی ہے تے تو کہنی ہے مینوں رب محمد دی قسم ہے صلی اللہ علیہ وسلم۔ عائشہ جدوں تو میرے نال ناراض ہو جانی ہے تے تو مینوں کہنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے۔ سبحان
سبحان اللہ انہاں خامد بیوی دا پیار میں اپنی ماواں بہناں دے سامنے گزارش کرانگا گھراں اندر وعدہ کاٹا تے ہو جاندا ہے میریو بہنوں میریو بیٹیو تے ماؤں کردار اپناؤ اما عائشہ دا پھر ایہو جیاں عورتاں نو دکھ آوے تے رب کولوں ایہو جیاں بیبیاں دا رونا برداشت نہیں اما عائشہ نو ایسی پاک باز بی بی نو دکھ آیا ہے میرے اما عائشہ صدیقہ دے کردار تے تومت لگ گئی ہے میرے نبی دینے بھی روندے نے تے رات نو بھی روندے نے مومن دے آنسو مومنات دے آنسو کل 17 رمضان نو فوت ہونے والی میری تیری ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اوہ کوئی رب نال پیار پا کے بیکھے تے صحیح رب مددائیں انج کردائی میرے سونیا اللہ اپنیاں بندیاں دی بھی مدد انج کردائی اللہ اپنے بندیاں دی مدد بھی انج کردہ توجہ کرنا ذرا سونا نہیں تے میرے وال ویکھو اما فرما دیاں نے مینوں تے پتہ ہی کوئی نہیں ہے نہ ظالمان نے میرے کردار تے تہمت لا دیتی ہے اما فرما دیاں نے ایک دن پھر مینوں پتہ لگا تے میں بھی رو پئی تے میں پیغمبر علیہ السلام نو کیا سونے محبوبہ اگر تسی فرماؤ نہ تے میں اپنے ابو بکر دے گھر چلی جاواں اما فرما دیاں نے نبی پاک نے نالی فرماتا ہے عائشہ تو ٹر جا اما فرما دیاں نے میرا دل ٹوٹ کر کے رہ گیا اگے میں اجازت منگنی تے نبی پاک نے فرمانا عائشہ کی کر نہیں جا کے اللہ تے نبی نے روکی آئی کوئی نہیں تے میں رون لگ پئی تے میں اپنے باپ دے گھر بکر دے چلی گی رضی اللہ تعالیٰ نو میرے پیغمبر دے ہوتے وہی دا سلسلہ بھی بند ہو گیا ہے کوئی رابطہ رب نال بھی نہیں ہوندا پیا ویکھو سونےو کنے غم میرے پیغمبر نو آئے میرے نبی دے آنسو مومن دے آنسو مومنات دے آنسو جبریل وہی دا سلسلہ بھی منقطع ہو گیا ہے کوئی رب والو دلاسا کوئی پیغام کو قرآن دی آیت بھی نہیں آندی پئی ادھر میرے نبی روندے روندے مسجد نبی اندر داخل ہوندے نے تے روندے روندے نمازاں پڑھا کے واپس آ جاندے نے ہن تسی سوچو میرے ویرو میرے نبی دے گھر دا کی منظر ہوئے گا جدو منافقاں نے ماتے تہمت لائی ہوئے گی میرے محبوب علیہ السلام ایک دن صحابہ اکرام نو جناب دن کافی گزر گئے نے مسجد نبی اندر جمع کیتا ہے تے اللہ تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے صحابہ مینوں سمجھ نہیں آندی مینوں دسو مینوں کی کرنا چاہیے مینوں سمجھ نہیں آندی انہاں کافراں نے میرے گھر تک نو معاف نہیں کیتا کوئی گل کردا ہے تے کوئی گل کردا ہے تے ایک اٹھے عرض کردا ہے سونے محبوبہ تسی عائشہ صدیقہ نو طلاق دے دو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا تے میرے نبی دی نظر چل دی پیارے عمر تے رک گئی ہے فرمایا عمر او تو ہی بول دے تو بولنا میں تے اللہ تیری بولی تے رائے تے قرآن نازل کر دیندائی عمر ویکھنا تیرا نبی کنا پریشان ہے انہاں منافقاں نے صدمہ دیتا ہے کنا پریشان ہے تیرا نبی حضرت عمر شیر جوان اٹھیا حضرت عمر دا کردے نے سونے محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے عائشہ صدیقہ دے نال تسی نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے فرمایا عمر تینوں تے پتہ ہے میں رب دی مرضی تو بغیر بولدا ہی کوئی نہیں حضرت عمر نے تلوار کھچ کے باہر کڈ لئی ہے فرماندے نے سونےو بس کر دیو اج تو بعد جڑا ماں عائشہ صدیقہ دے کردار تے پھونکے گا میں مار کے تلوار دی گردن اٹھا کے رکھ دواں گا ھذا بہتان عظیم اے تے معاشہ تے بڑا وڈا بہتان ہے سونے محبوبہ ایک گل تے فرماؤ نا جیڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا او تے نبی دے بستر تے گندی بی بی نو کہ جان دے گا فرمایا عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا داغامی دور کر دیتا ہے میرے نبی چل دیاں اپنے سسرال دے دروازے تے پہنچے نے اماں فرماندیاں
نے عائشہ صدیقہ میں تے اوساں ایک 5 منٹ بھی اپنے نبی تو بغیر نہیں سو کڑ سکتی ہن اللہ دے نبی تو بغیر ہی مینوں اننے دن گزارنے پے گئے نے باہر دا دروازہ ہلدا ہے تے میں محسوس کرنی ہاں میرا سونا محبوب ہی آیا ہوئے گا میرا سونا پیغمبر ہی آیا ہوئے گا تے اللہ دے پیغمبر تشریف لے آئے نے تے اندیاں نال بڑے گرم جملے نبی پاک نے بولتے نے فرمایا عائشہ عائشہ جے کوئی غلطی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کو معافی منگ لینا عائشہ جے کوئی غلطی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کو معافی منگ لینا اما فرما دیاں نے میں کیا سونے محبوبہ سارا جگ بھی ایک گل کردا پر تسی تے نہ کر دے آقا فرما دے نے عائشہ میں مجبور ہاں میں کی کراں اما فرما دیاں نے میں کیا سونے ہن میں بولاں تے کی بولا انکار کراں تے کنج کراں تے کی کراں مینوں سمجھ نہیں آندی توجہ میں گل مکدی مقاماں اما فرما دیاں نے میں کیا محبوبہ میں تواڈے سامنے یوسف دے باپ دی جملے والیاں صبر دیاں گلاں کراں گی اما فرما دیاں نے غم دی وجہ تو یوسف دے باپ یعقوب دا نام بھی مینوں نہیں آندا پیا میں کیا میں یوسف دے ابا دی گل کراں گی فصبر جمیل دکھاں دا علاج فصبر جمیل تکبیر مسجد اندر آن والے او رب قرآن اندر دلاسا دیندا جے مومنین نو دکھاں دی پریشانیاں تے فصبر جمیل ماں ٹر گئی جے تے فصبر جمیل باپ جدائی دے گیا جے تے فصبر جمیل دنیا اندر بھرا ٹر گیا جے تے فصبر جمیل اوے سونےو بھیڑاں چھڈ گئیاں جے تے فصبر جمیل او سونےو کہ غربت دا سامنا جے تے قرآن کہندا ہے فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علامہ تصفون فرمایا لوگو صبر مومنانوں تے صبر مسلمانانوں تے اما فرما دیاں نے میں چپ کر کے بہ گئیاں اللہ دے پاک پیغمبر اسلام میرے سامنے بہ گئے نے روندے روندے تے میں بھی رو رہی ہاں تے نبی پاک مینوں ویکھدے نے میں اللہ دے پاک پیغمبر نوں ویکھنی ہاں تے جے میں روندیاں روندیاں میں اکھاں بھیٹ لئیاں نے تے شرم بھی مینوں بڑی آندی پئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے جدوں میں بیٹھی ہاں جدوں میں اکھاں پٹیاں نے تے سونے نبی خاموشی نال بیٹھے نے تے اللہ دے پاک پیغمبر دے چہرے مبارک تے پسینہ آیا ہویا ہے اما فرماتیاں نے عائشہ تیرا کام بن گیا عائشہ تیرے رون دا مل پہ گیا عائشہ تیرا راتاں نو اٹھ کے مل پہ گیا رون دا اما فرماتیاں نے اللہ دے پاک پیغمبر چند لمحے نہیں گزرے اپنے چہرے دا ہاتھ مبارک پھیر کے پسینہ پہ صاف کر دینے تے نار مسکران لگ پینے نار فرما دینے عائشہ ادھر عائشہ تینو مبارکہ ہون عائشہ تینو مبارکہ ہون تیری حرمت تے عزت دے اندر اللہ پاک نے سورت نور دیاں ٹھارے تا تیری شان اندر میرے سینے تے نازل کر دیا نے اما فرما دیا نے زبط دے بندن ٹوٹ گئے تے میں رون لگ پئیاں میں تے عائشہ صدیقہ نے کدی سوچیا بھی نہیں سی کہ میری عظمت تے قرآن آئے گا میں تے سوچیا سی بس اللہ خواب دے اندر پیغمبر میری سچائی بیان کر دے گا ادھر میری ماں رومان مومن دے آنسو مومنات دے آنسو ادھر میری ماں رومان اٹھ کر کے کہہ دیئے عائشہ اپنے نبی دا شکریہ ادا کر میں کہ اب نہ میری
اما میں اس رب دا شکریہ ادا کراں گی جس رب نے میری شان تے قرآن نو نازل کیتا ہے. اچھی عظمت ہے امی عائشہ دی, اچھی عظمت ہے امی عائشہ دی, اچھی, میرا دل کرتا میں ساری زندگی ہے پڑھتا رہا, اچھی عظمت ہے امی عائشہ. دعائے اللہ قاری عبدالحفیظ صاحب دے بھی درجے بلند فرمائے, وہ بھی 17 رمضان نو ہی فوت ہوئے. ساری زندگی امی عائشہ امی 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 عائشہ کردیاں رب نے روحانی بیٹے نو بھی موت, ماں دی موت والی تے نہیں عطا کیتی ہے. اچھی عظمت ہے امی عائشہ دی, اچھی عظمت ہے امی عائشہ دی, جڑی ہر مومن دی ماں دی سے, جڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی. او صدیقہ طاہرہ منورہ دی سے, او صدیقہ طاہرہ منورہ دی سے, او حبیبہ حبیب خدا دی سے, او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی. بابا عزت رب نے عطائی ہے, عائشہ بیوی رب نے نبی دی بڑھائی ہے, عائشہ بیوی نبی دی رب نے بنائی ہے. تطہیر دی چادر, تطہیر دی چادر, تطہیر دی چادر, تطہیر دی چادر, جگمگ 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 پوری دنیا تے روشن زیادی سے اچھی عظمت ہے امی عائشہ دی. گولیاں عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. فرمایا لوگو مومن دے آنسواں دا رب مل پاندا ہے, بندہ نام ہی پاوے اللہ پاک نو کوئی دنیا دے اندر پوچھن والا نہیں. رب کہندا ہے تو میرے سامنے آ کے رو, بندیاں کے تینوں کادی رون دی ضرورت ہے, تو آ نا پچھلی رات بلیاں ٹڈیاں کر دیکھاں گلیاں کر ویکھاں تیرا رب تینوں مطلب پا کے دکھانا میں کہ نہیں دکھاندا. وہ جتھے کوئی نہیں پہنچدا اوتھے اللہ دی ذات ہے. وہ جدو دنیا دے دروازے بند ادو رب کائنات دا دروازہ کھلا. اللہ کو دعا ہے اللہ سانو بھی اس طرح دی توبہ نصوحہ سچی توبہ اللہ کرم دی توفیق عطا فرمائے. آئندہ خطبہ جمعے بھی انشاءاللہ جنت اور جہنم دے موضوع تے عظیم گفتگو ہوئے گی, اور تعارف اللہ دیاں نعمتاں تو بعد اللہ پاک جڑا جنتیاں نو دنیا دے اندر نعمتاں دا پھل عطا کرے گا انشاءاللہ ذکر کیتا جائے گا. اللہ کو دعا ہے اللہ قرآن اور حدیث تے عمل کرنے والا بنائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.